الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يزكى فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ پھر پڑھیے الصلاۃ وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسپیشل ایجوکیشن سیکنڈری سکول مدینہ ٹاؤن فیصل آباد دی پرنسپل صاحبہ جنہ دے زیر سایہ زیر تربیت ساڑھے دو اسپیشل پرسنز مرید بچے حافظ و قاری محمد ارسلان قادری اور حافظ و قاری محمد عدنان قادری سلامہما دونوں رہ چکے نے۔ انہاں دی خواہش اور فرمائش ساڑھے تک ساڑھے انہاں بچیاں نے پہنچائی ہے کہ کسی جمعۃ المبارک دے خطاب معذور بندے جنہاں نو اللہ پاک جل شانہ نے جسمانی نقص دے نال پیدا کیتا، جنہاں نو سوسائٹی دا عضو معطل سمجھے
ਸਮਝਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਟੁੱਟਿਆ ਹੋਇਆ ਅੰਗ ਸਮਝਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਹੱਤਾ ਕਿ ਸੁਸਾਇਟੀ ਉੱਤੇ, ਖਾਨਦਾਨ ਉੱਤੇ, ਮੁਲਕ ਉੱਤੇ ਬੋਝ ਤਸੱਵੁਰ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਬਿਲਖਸੂਸ ਨਾਬੀਨਾ ਲੋਗ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੰਨਾ ਝੱਲਾ ਸਾਈਂ ਕਹਿ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਹੱਕ ਤਲਫੀ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਦਿਲ ਦੁਖਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਦੇ ਹੁਕੂਕ ਕੁਰਾਨ و سنت دی روشنی چ بیان کرو۔ چنانچہ اج دے جمعۃ المبارک دی خطاب وچ آپ احباب اسی خوبصورت اور اچھوتے عنوان تے چند گلاں سماعت کرو گے۔ بحیثیت مسلمان ساڈا یہ عقیدہ و ایمان ہے کہ وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ رم جھم برسات وچ ویکھ لو، میں تے ٹائم نال ہی آ گیا، حالانکہ میں ہن دوروں آنا ہوندا ہے، اور میرے تو بھی دوروں فیصل آباد تو ساڈے مریدین آ گئے۔ محترم جناب محمد افضل قادری صاحب فیصل آباد، سمن آباد، وارث پورہ تو تشریف لے آئے۔ جناب محترم عزت مآب محمد اشفاق قادری صاحب ساڈے بڑے پیارے مرید نے گوجرا تو تشریف لے آئے، تے انشاءاللہ العزیز باقی بھی لوگ آہستہ آہستہ تشریف لے ہوں گے۔ بہرحال آج دا پیغام دعا کرو بجلی نہ جائے، ریکارڈڈ خطاب دی شکل اللہ پاک جل شانہ دے فضل نال قرب و جوار دے لوکاں تک پیغام محبت دی شکل پہنچ سکے، اور جڑے بندے معذور افراد نال بالخصوص نابینا لوگاں نال برا سلوک کردے نے، اور راہ ہدایت دے راہی بن جان، اور اللہ دی ڈگی ٹٹھی مخلوق نال پیار کر کے اللہ دے پیارے بن جان۔ لو جی آغاز کرن لگے ہیں خطاب دا۔ نابینا لوگاں دے حقوق اور انہاں دیاں عظمتاں تے شاناں تسی سماعت کرنیاں نے، تے میں جڑیاں 30ویں پارے دیاں سورہ عبس دیاں ابتدائی 10 آیتاں پڑھیاں نے، تسی حیران ہوو گے کہ جنہاں نو اسی اگنورینس دا شکار کرنے ہیں، نبینا سمجھ کے حافظ جی کہہ کے پاسے کر کے بھا دینے ہیں بندیاں تو، اے 10 آیتاں اللہ پاک نے ایک نبینا صحابی دی وجہ تو نیلے آکاش تو خاکی دھرتی تے اتاریاں نے۔ مل کے بیٹے فرما دیو سبحان اللہ۔ میں قربان تے نثار جاواں سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دے ایک پیارے صحابی نے، جنہ دا نام مشہور عبداللہ، لیکن بعض صحابہ کرام دے سیرت نگاراں نے لکھیا کہ انہ دا نام قیس سی، بعض نے لکھیا عمر سی، لیکن مشہور ہے یہ کہ عبداللہ، اور اپنی کنیت نال مشہور نے کنیت سی ابن ام مکتوم۔ مکتوم کہندے نے نابینے نو، یعنی نابینا شخص دی ماں دا پتر، نابینا شخص دی ماں دا پتر یا بیٹا۔ ماں دا نام ویسے تے آتکا سی، باپ دا نام شریح، لیکن بی بی آتکا دے کار چونکہ نابینا بچہ پیدا ہویا، ام مکتوم مشہور ہو گئی ہیں۔ اے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، اے ام المؤمنین میری تے تواڈی روحانی امی جان حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ عنہا وسلام اللہ وصلاۃ اللہ علیہا دے ماموزاد بھرا بھی لگ دے نے۔ اے ماں دے پیٹ وچوں ہی دوواں اکھاں تو بغیر پیدا ہوئی، یعنی مادر ذات نابینا سن۔ میں انے دا لفظ نہیں بولیا، اندھے دا لفظ نہیں، قبلہ اندھا لفظ اودوں ہی بولنا ہے جدوں از بس ضروری ہو جائے سمجھان واسطے۔ آباد رہیے۔ باقی جدوں کسے بندے نو اکھاں تو معذور ثابت کرنا ہوئے، او دی گل کرنی ہوئے، تے انہوں نابینا شخص کہہ کے او دا نام لیا کرو، تاکہ پتہ لگ جائے کہ ایو بندہ جنہوں اللہ پاک نے بینائی تو محروم
کر دیتا۔ حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ سرکار دے صحابی سن، اکھاں تو نابینا سن تے لاڈلے صحابی سن۔ تے جڑا بندہ نابینا ہوندا ہے نا قبلہ، انہوں سچویشن دا احساس نہیں ہوندا، انہوں صورتحال تو آگاہی نہیں ہوندی جد تک کہ انہوں دس نہ دیتی جائے، کیونکہ وہ منظر نو ویکھ نہیں رہا ہوندا، ملحوظ نہیں کر رہا ہوندا۔ ایک دیہاڑے حضرت جناب عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ واردہ انا سرور سروران دلبر دلبران بہتر بہتران بہتر محترام علیہ السلام دے دربار گوہر بار دے اندر حاضر ہوئے، در آن حالے کی نبی پاک علیہ السلام دے دربار دربار دے اندر بڑے بڑے سرداران قریش، امیہ بن خلف جیسے، عمر بن ہشام یعنی ابو جہل جیسے، اور نبی پاک علیہ السلام دے دادا جان دے لخت جگر سرکار دے چچا جناب عباس ابن عبد المطلب جیسے بڑے بڑے لوگ بیٹھے سن۔ تے اے نبینا صحابی حضور دی بارگاہ آ گیا، آ کے نعرہ مار کے کہندا ہے علمنی ما علمک اللہ، سونیو جو تانوں اللہ نے سکھایا ہے او دے وچوں پورا کسانوں میں سکھا دیو۔ ہن چونکہ قبلہ بندہ نبینا ہوئے انہوں منظر دا احساس نہیں ہوندا، صورتحال تو آگہی نہیں ہوندی۔ ہن حضرت عبداللہ ابن ام مکتوم نو احساس نہیں سی کہ بڑے بڑے نبی پاک علیہ السلام دے ارد گرد سرداران عرب آ کے بیٹھے نے، سرور کائنات دے دل نو اچھا نہ لگا، حضور دے چہرے تے جلال آ گیا۔ نبی پاک علیہ السلام نے نگاہ نبوت اٹھا کے ویکھیا، سرکار چاندے نے کہ عبداللہ اوتھے ہی بیٹھ جائے جتھے کھلوتا ہویا ہے، تاکہ میں انہاں لوکاں نو گلاں سنا سکاں، پھر پتہ نہیں موقع ملنا ہے کہ نہیں ملنا۔ عرب دے مکے دے بڑے بڑے سردار آئے نے، میرے منہ چو قرآن سننگے، میرے فرمان سننگے، اللہ انہاں نو دولت ایمان تو مالا مال کر چھڑے گا، اسلام دی عزت نو چار چند لا چھڑے گا۔ لیکن حضرت ابن ام مکتوم نو احساس نہ ہویا، سرکار نے صحابہ نو سگنل دیتا، صحابہ نے اٹھ کے روکن دی کوشش کی تھی، لیکن حضرت جناب عبداللہ ابن ام مکتوم مسلسل ود دے ہی چلے آ رہے نے، نعرے پہ ماری جا رہے نے، حضور منو سکھاؤ جو اللہ نے توانو سکھایا۔ مصطفیٰ پاک علیہ السلام نو ناگوار گزریا، میرے آقا نو اچھا نہ لگا، مناسب نہ لگا کہ اے بڑے بڑے سرداران قریش نازاں چ پلے ہوئے آبا دے پتر، ماما دے پتر، اے اٹھ کے چلے جان گے، نفرت کھان گے، اے کہن گے مصطفیٰ کریم دے غلاماں نو اتنی بھی سینس نہیں، مہماناں نو پروٹوکول کیویں دئی دے۔ سرکار نے ناراضگی دا اظہار کیتا، رخ ختم نبوت پھیر لیا۔ رب نے فرمایا جبریل اللہ جلیل حکم ہوئے، فرمایا ساڈا قرآن لے کے میرے پیارے حبیب دے دربار چ چلا۔ اللہ دا قرآن آ گیا، 30واں پارہ سورہ عبس دیاں ابتدائی 10 آیتاں آ گئیاں۔ اللہ نے ارشاد فرمایا عبس و تولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکی او یذکر فتنفعہ الذکری۔ لوگو ساڑے پیارے حبیب، حبیب لبیب، دکھیاں دے طبیب علیہ السلام دی بارگاہ ختم نبوت دے اندر جدوں او نبینا صحابی آیا، انہوں چونکہ احساس نہ ہویا صورتحال دا، میرے نبی پاک علیہ السلام دے دربار دے رولز تو نہ واقف رہا، میرے نبی دے چہرے تے آثار جلالت آ گئے، میرے نبی نے انہوں ویکھ کے رخ انور جی پھیر لیا۔ اللہ دا قرآن وضاحت کر دے وما یدریک لعلہ یزکی، اے پیارے حبیب تانوں احساس نہ ہویا، تہاڈی توجہ ادھر نہیں سی کہ اے جڑا نبینا بندہ آیا ہے اے پاکی دا ارادہ لے کے آیا، تہاڈیاں گلاں سندا، او یذکر فتنفعہ الذکری،
سونیاں پاکیزگیاں حاصل کردا انو نفع دیندیاں تواڈیاں نصیحتاں سونیاں جے پھٹے پرانے کپڑیاں والے اے معذور اے دنیا دے ردے ہوئے جے تواڈے بوئے تو بھی خالی چلے گئے کیڑے بوئے تو انہاں نو پیار ملے گا فرمایا محبوبہ انہاں نو سینے نال لا لیا گئے اما من استغنا تے رہ گیا او شان بے نیازی وکھان والا نخرے وکھان والا ناز وکھان والا اشارہ دیتا گیا اللہ دے قرآن وچ ابو جہل ابن ہشام وال یا امیہ بن خلف وال فرمایا او کی جانے محبوبہ تیرے دربار گوہر بار دیا شانہ انہوں کی ادراک ہوئے سونے محبوب فانت لہو تصدہ تسی بے قرار ہو کہ او کلمہ پڑھ لوے توڑا لیکن پیارے حبیب تسی نہیں جان دے اسی جاننے آؤ تو انہوں دس دینے سونیا بما علیکہ اللہ یزکا تسی تے اس واسطے بے قرار ہو نا کہ کلمہ پڑھ لوے لیکن پیارے حبیب جے ایک کلمہ نامی پڑھے توڑے کولوں تے اسی باز پرس نہیں نہ کرنے توڑا کوئی ذمہ نہیں توڑی کوئی ریسپانسیبلیٹی نہیں بس حق اور ہدایت دا ہوکا تسی لانے ہدایت دی اسی دینی ہے وَأَمَّا مَنْ جَاءَكَ يَسْعَى دے پر اکسو بالعکسو او میرا نابینا بندہ ابن ام مکتوم جڑا دوڑ دا ہویا توڑی کچہری وچاریا سی پیارے حبیب او جاندہ ہے سی کہ توڑے کولو ایڈوائز لوے توڑے کولو نصیحت لوے توڑے کولو توڑی شریعت سنہرے اصول قواعد ضوابط سکھ کے جاوے اے پیارے حبیب وَهُوَ يَخْشَى وہ ایمیں نہیں آیا ساڑھے کولو ڈرد ہے ساڑھی خشیت انہوں توڑے بوے تے لے آئی علم دین دی محبت و علفت توڑا پیار انہوں توڑے بوے تے کھچ کے لے آیا فَأَنْتَ عَنْهُ تَلَحَا محبوبہ تُسی ہو دے تو منہ پھیر لیا تو انہوں منہ نہیں سی پھیرنا چاہی دا میں قربان تی نثار جاواں تفسیر زاد المسیر وچ بھی لکھی ہویا ہے تفسیر غرائب القرآن وچ بھی لکھی ہویا ہے تفسیر بیزاوی وچ بھی لکھی ہویا ہے تفسیر خازن وچ بھی لکھی ہویا ہے تفسیر مدارک وچ بھی لکھی ہویا ہے فَكَانَ رَسُولُ اللَّهِ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ يُكْرِمُهُ بعد ذَلِكَ سرکار پہلے بھی یہ دن بڑی شفقت کر دے جائے پر جدو اے واقعہ پیش آیا قرآن پاک دیاں آیتاں نازل ہوئیاں جدو انہیں آنا نا نبی پاک نے انہوں عزت دینی اٹھ کے کھڑو جانا استقبال کر کے تکریم کر کے ایدی عزت بدا کے سرکار کائنات نے ایک جملہ بولنا فقان رسول اللہ علیہ السلام یقول سرکار نے ایک جملہ مسکرا کے ظلفاں لہرا کے فرمانا لوکاں مخاطب کر کے مرحبا بمن آتابانی فیہ ربی لوکو میں آمینہ دلال اس بندے نو مرحبا کہنا ماں او جدی وجہ تو میرے رب نے منو اتاب محبوبانہ فرمایا ہے آباد رہیے قبلہ ایتھے میں اتاب دا لفظ بولیا کئی بد عقیدگی دا شکار لوگاں دے دل چ ٹھنڈ پہ جاندی ہے ویکھیا اسی تے پہلے ہی کہندے ساں کہ اللہ قرآن وچ اپنے ماہی نو ڈانٹدا ہے ڈپٹدا ہے اللہ ناراضگی دا اظہار کردا ہے تے کئی قبلہ خوش عقیدہ مسلماناں دے دل تے نشتر چل جاندے نے یار گل سمجھ نہیں آئی اللہ ڈانٹدا ہے اپنے محبوب نو یاد رکھو لفظ اتاب نو صرف ناراضگی نال تعبیر کرنا ظلم تے زیادتی ہے کیونکہ اہل علم نو پچھو اہل عرب نو پچھو عربی دان لوکاں نو پچھو اتاب دا معنی صرف ڈانٹنا ڈپٹنا اظہار ناراضگی کرنا ہی نہیں ہوندا بلکہ ایک اور معنی ہوندا ہے علامہ ابن منظور افریقی المصری دی کتاب مستطاب لسان العرب 18 جلداں دی چھپی ہوئی ایک کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے 18 حصیاں چ کتاب ہے قبلہ حصہ نمبر 10 پیج نمبر 22 تے
علامہ ابن منظور افریقی نے کمال کر دیتا وہ کہندے نے اتاب دا ایک ہور معنی پوچھیا گیا بابیوں کی کہندے نے الرجل الذی یعاتب صاحبہ او صدیقہ من کل شیء اشفاقا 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 علیہ و نصیحت اللہ اور ایدہ ایک معنی اے بھی ہے کہ کوئی بندہ شفقت نچھاور کر کے محبت پیار الفت چاہت خلوص تے اخلاص دے نال اپنے یار نو اپنے ساتھی بیلی سجن تے متر نو کوئی گل نصیحت دے طور تے سمجھا دے وے لہذا اللہ نے اپنے حبیب نو ڈانٹیا نہیں بلکہ لاڈ تے پیار نال سمجھایا ہے آباد رب قبلہ اللہ ڈانٹے اپنے حبیب نو نعوذ باللہ ایڈا ہنیر نہیں ہو سکتا تسی اپنے لاڈلیاں نو ڈانٹ دینے اللہ اپنے لاڈلے حبیب نو جدے واسطے دنیا بنائی انہوں کی میں ڈانٹے میں قربان تی نثار جاواں اتھے اتاب دا مانا اتاب محبوبانا یا پیار نل شفقت نل سمجھانا کیتا جائے گا نالے قبلہ جو رنگ پھر کے عام بندے لوکاں نو دس دے نا قرآن وچ اے لکھیا ہویا ہے سرکار کائنات نے ایک نبی نے تو منہ پھیر لیا منہ پھیرن دا مطلب تے پہلے سمجھ سرکار کائنات علیہ السلام چاندے سن کے کافر کلمہ پڑھ لین اپنا فرض منصبی ہی تے ادا پہ کر دے سن باقی نبی پاک نے نفرت دا اظہار نہیں کیتا نبی نے صحابی کولوں کیونکہ ماڑیاں کولوں نفرت کرنا گناہ ہے تے نبوت عیب اور گناہ تو پاک ہوندی ہے اسے واسطے تے پھر میں لکھی ہے ایک ساڑھے جسماں دعویٰ لبڑے آئے گناواں دینا ایک ساڑھے جسماں دعویٰ لبڑے آئے گناواں دینا ایک ساڑھے جسماں دعویٰ لبڑے آئے ایک ذات جسماں دعوال لبڑے آئے گناواں دے نال تیو معصوم عن الخطا ساڑھے آقا معصوم عن الخطا او ہندائے جدے پیران دیاں پاک جتیاں نل لگی ہوئی مٹی دے ذرات نو میں گناہ ٹچ نہ کر سکے تاجدار ختم نبوہ تاجدار ختم نبوہ کوشش کرو ریم جھم برسات وچ ختم نبوت دے نعرے دا مزہ ہی بڑا دوبالا ہو جاندہ جے تاجدار ختم نبوہ تیو معصوم عن الخطا بخدا ساڑھے آقا دیری سے نہیں سارے نبیان دے رتبے بجا ساڑھے آقا سب نے کہنے ساڑھے آقا دیری سے نہیں سارے نبیان دے رتبے بجا ساڑھے سارے نبیان دے رتبے بجا ساڑھے آقا دریز نہیں او ٹھہرے حبیب خدا آباد رب او ٹھہرے حبیب خدا ساڑھے آقا او ٹھہرے حبیب خدا نہیں او ٹھہرے حبیب خدا بخدا زڑے آگا او دے برگا کوئی آ نہیں سکتا
او دے رتبے کوئی پا نہیں سکتا او دے ورگا کوئی آ نہیں سکتا نا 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 او دے ورگا کوئی آ نہیں سکتا نا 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 او دے ورگا کوئی آ نہیں سکتا او دے رتبے کوئی پا نہیں سکتا گل مکدی ظہیر مکا ساڈے آقا تاجدار ختم نبوت گل مکدی ظہیر مکا عالی وقار حضرات پھر میرے نبی نے عزتاں دتیاں اپنے اس نبینا صحابی پاک نو اللہ اللہ کتنیاں عزتاں دتیاں جس طرح حبشی بلال نو اپنی مسجد پاک دا مؤذن بنایا اس نبینا صحابی نو میں اپنی مسجد شریف دا مؤذن بنا بلکہ قبلہ سنن ابی داود شریف روایت نمبر 595 میں آباد رہیے قادری صاحب میں قربان تی نثار جاما میرے نبی پاک علیہ السلام نے جدوں باہر جانا لشکر نو نال لے گئے جلیل القدر صحابہ نو نال لے جانا پچھے عورتاں رہ جانیاں بچے رہ جانے بوڑھے بیمار معذور صحابہ رہ جانے میرے نبی پاک علیہ السلام نے مدینہ شریف اندر اپنے اس نبینا صحابی نو اپنا خلیفہ بھی بنا جانا مسجد نبوی دے مسلے تے کھلون والا امام بھی بنا جانا اسی واسطے فتاوہ رضویہ شریف اندر رضا فاؤنڈیشن لاہور دا چھاپا جلد نمبر 6 صفحہ نمبر 416 اور 17 اتے موجود ہے اعلیٰ حضرت مجدد دین و ملت امام اہل سنت فاضل بریلوی قدس سرہ العزیز کو مسئلہ دریافت کیتا گیا استفسار کیتا سائل نے حضور کیا نبینا شخص دے پیچھے نماز پڑھنی مکروہ ہے جس طرح کے عام لوگاں جو مشہور ہے آپ نے جواباً ارشاد فرمایا ہاں مکروہ ہے مگر with some conditions او دو مکروہ ہے تنزیہی ہے کسی نبینا شخص نو امام بنانا جدو پیچھے کھلون والے مقتدیاں وچ نبینے عالم تو وڈا کوئی عالم دین کھلوتا ہوئے جدو اس تو بیٹر قرآن دا علم رکھن والا اس تو بہتر کوئی قرآن پاک دی قرآت و تلاوت کرن والا موجود ہوئے اگر موجود نہ ہوئے اعلیٰ حضرت دا فتوی ہے نبی پاک علیہ السلام دے دیوانے نے کولوں فتوی نہیں دیتا اے ابو داود شریف دی حدیث نو بنیاد بنا کے کہ نبی پاک علیہ السلام مدینہ شریف بچ لشکر جدو لے کے جاندے سن سرکار خلیفہ دے طور تے مسجد نبوی دے امام دے طور تے ابن ام مکتوم نو تعین کر کے جاندے سن سرکار اعلیٰ حضرت نے فتوہ دے کے نتیجہ کڈ کے دسیا اگر پچھے کوئی نبینا امام تو وڈا عالم کھلوتا ہوئے وڈا کاری کھلوتا ہوئے پھر انہوں اگے کھڑا کرنا بہتر ہے لیکن اگر نہ ہوئے تے نبینا امام جڑا قرآن دا کاری ہوئے پاکی پلیدی نو جاندہ ہوئے انہوں اگے کھڑا کرنا امام بنانا افضل بھی ہے تے بہتر بھی ہے اونچی آواز سے سبحان اللہ قبلہ میرے نبی نے مؤذن بنا کے نبینا صحابی نو اپنی مسجد دا امام اپنا خلیفہ بنا کے دسیا انہاں دیاں صلاحیتاں ضائع نہ کریا کرو انہاں نو معاشرے دا کٹیا ہویا آنگ عضو معطل سمجھ کے اگنورینس دا نظر اندازی دا شکار نہ کریا کرو وہ انہاں کلوں کام لین والا تے ہوئے کوئی کام بڑے دے دیں دینے ایمان نال دسو قبلہ کہ ایک قرآن پاک دے حفاظ جڑے نے حفاظ انہاں چ کتنے لوگ نابینا ہوندے نے نا اتنی منزل اکھاں آلیاں دی پکی نہیں ہوندی جتنی نابینا حافظ صاحب دی پکی ہوندی ہے
اور ویکھ لو اے تراویح دی نماز وچ اکثر نابینا حفاظ کرام امامت دے فریضے انجام دے رہے ہوندے نے تے امام نابینا ہوئے. میں پہلے بھی عرض کر چکے ہیں، اعلیٰ حضرت دا فتویٰ پیش کر چکے ہیں اور دیگر علماء ربانیین دا یہ ہوئی فتویٰ ہے کہ نابینا شخص دے پیچھے نماز ہو جاندی ہے. اور اعلیٰ حضرت نے صفحہ نمبر 417 فتاوی رضویہ شریف دی جلد نمبر 6 ایتھے ایک ہور بھی بطور مثال ایک حدیث پیش کی تھی. کہتے ہیں صحیح مسلم شریف وچ موجود ہے حضور دے ایک صحابی سن اتبان بن مالک رضی اللہ عنہ. اچھا یہ اپنی قوم نو نماز پڑھاندے سن، انہاں دیاں اکھاں چلیاں گئیاں، نابینا ہو گئے تے حضور دی بارگاہ چ حاضر ہوئے. عرض کیتا حضور میں تواڈی بارگاہ چ حاضر ہونا نماز پڑھن واسطے، ہن میریاں اکھاں چلیاں گئیاں، میں دوروں ہونا، درمیان چ نالا ہے تے جدوں برساتی نالا بہندا ہے میرا آنا دشوار ہو جاندا ہے. حضور اگر تسی اجازت دیو تے میں نماز گھر پڑھ لیا کراں. سرکار نے اجازت دے دیتی. گل تے سبحان اللہ والی ہے، لیکن کریے کہ بارش والا موسم ہے، بندے سوچتے ہیں گھر واپس کینج جانا ہے، جویں ایتھے پہنچ گئے ہو انشاءاللہ اللہ خیر نال واپس بھی لے جائے گا. حضرت اتبان بن مالک رضی اللہ عنہ نے عرض کیتا حضور میں نماز گھر پڑھ لیا کراں. سرکار نے اجازت دے دیتی. یہ دا مطلب ہے اللہ دے پیارے رسول کول اے اتھارٹی ہے کہ سرکار کائنات شریعت وچ کوئی اصول وضع کرنا چاہتے سرکار کو لے پاور اللہ دی دیتی ہوئی، سرکار اختیار رکھ دینے. دوسری چیز ہے بھی سرکار نے نابینا شخص نو گھر نماز پڑھن دی اجازت دے کے دسیا انہاں نو اپنے ارگے مخلوق ہون دے اعتبار نال سمجھو، لیکن انہاں دے کٹے پھٹے ہاتھ ویکھ کے نابینیاں اکھاں ویکھ کے انہاں تے رحم کریو، انہاں نال رعایت والے معاملے فرمایو. جے اللہ تے رسول دی شریعت اور دین رعایت کر سکتا ہے معاشرے دے چودھری رعایت کیوں نہیں کر سکتے؟ اونچی آواز سے بولیے نا سبحان اللہ. حضرت اتبان بن مالک نے قدمہ چ ڈگ کے رو کے عرض کیتا سونیا میری گل منی جے میرے آنسواں نو صاف کیتا جے تواڈی آل اولاد دی خیر ہوے، پر میری ایک خواہش ہے. فرمایا کہ عرض کیتا لج پالو میرا دل چاہندا ہے تسی کسے دن میرے گھر آؤ، میرے گھر وچ ایک جگہ تے نماز پڑھ دیو، صحابہ نو نال لے کے با جماعت نماز ادا کر دیو. میں اس نماز والی جگہ نو جتھے میرے ماہی نے نماز پڑھی ہے اپنے واسطے سجدہ گاہ بنا لواں گا. ہائے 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 مجھے کام کیا تھا رکوع سے، مجھے خبر کیا تھی سجود کی، تیرے نقش پا کی تلاش تھی جو جھکا رہا میں نماز میں. حضرت اتبان بن مالک دے گھر آ کے نبی پاک علیہ السلام نے نفل نماز دی جماعت کرائی، صحابہ نو نال لے کے. اس تو یہ بھی پتہ چلیا کہ نفل نماز دی جماعت جائز حضور تو ثابت ہے. میں قربان جاواں اعلیٰ حضرت فاضل بریلوی نے قرآن و سنت وچوں فتویٰ دیتا نابینا شخص دے پیچھے نماز پڑھنی بالکل جائز ہے، وہ دی امامت جائز ہے. میں قربان جاواں میرے نبی نے اپنے مصلی تے نابینا صحابی نو کھڑا کر کے دسیا او لوگو نابینا تے معذور بندہ نفرت دے قابل نہیں ہندا، محبت دے قابل ہندا جے، محبت دے لائق ہندے جے لوگ، اللہ اللہ رعایت دے قابل ہندے جے اے لوگ، کیونکہ انہاں تے مصیبت اللہ نے پائی، انہاں دیاں اکھاں اللہ نے لے لیاں، تے جدوں اللہ امتحان لیندہ ہے پھر نوازدہ بھی یہ اودا وعدہ ہے سرکار دی زبان وچوں. سنن ابن ماجہ شریف دی حدیث مبارکہ نمبر 4031 پیش خدمت ہے. ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اعظم الجزاء مع اعظم البلاء وان اللہ اذا احب قوما ابتلاهم فمن رضی فلہ الرضا ومن سخط فلہ السخط او کما قال علیہ السلام.
سروراں ارشاد فرماندے نے لوگو وڈیاں مصیبتاں دے نال ہی وڈیاں جزاواں کنڈیشن نے مشروط نے مطلب کی ہے اللہ جنہ کولوں وڈے امتحان لیندا ہے وڈے انعام بھی انہاں نوں مرحمت فرماوندا ہے قاری صاحب آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے اے اللہ دی بھیجی ہوئی مصیبت نو جڑے لے کے اپنے سینے تے چل کے جڑے مسکراندے رہندے نے حضور دا ارشاد سنیو سرکار فرماندے نے جنوں وڈی مصیبت پائی گئی وڈا انعام اکرام میں اودے بختاں دی کتاب وچ دا بک آف ڈیسٹنی وچ لکھ دتا گیا حضور فرماندے نے ان اللہ اذا احب قوما جدوں اللہ پاک کسے قوم نال پیار پاندا ابتلاہم اس قوم دے لوکاں نوں آزمائشاں وچوں گزاردا ہے حضور نتیجہ کی نکلیا فرمایا فمن رضی فلہ الرضا ومن سخط فلہ السخط جڑا اللہ دی بھیجی ہوئی آزمائش اور امتحان تے واویلا کرے صبر نہ کرے چیخو پکار کرے جڑا اللہ دے بھیجے ہوئے امتحان تے ناراض ہو گیا اللہ بھی او دے نال ناراض ہو جاندا ہے تے جڑا اللہ دی رضا وچ راضی ہو گیا اللہ بھی اپنی رضا دا اونوں مجدہ جاں فضا سنا دیندا میں قربان تے نثار جاواں اگلیاں گلاں سماعتاں وچ محفوظ کریو ذرا اے اکھاں کون لیندا ہے اللہ لیندا ہے اکھاں تو بغیر ماں دے شکم وچوں کون پیدا کردا ہے نبینا لوکاں نو اللہ پیدا کردا ہے میں نثار جاواں جامع ترمذی شریف دی حدیث نمبر 2400 حدیث قدسی پڑھن لگا ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم ان اللہ جل جلالہ وامن والہ یقول اذا اخذت کریمتی عبدی فی الدنیا لم یکن لہ جزاء اندی الا الجنہ او کما قال علیہ السلام سرور کائنات فرماندے نے حدیث قدسی یعنی اللہ دا فرماندے نے میرا پروردگار ارشاد فرماندے لوگو ایدہ وین جدو اخذتو میں لے لینا کریمتی عبدی او میرے بندے دیاں دو محبوب چیزاں سیغہ تسنیہ کریمتینی مضاف الیہ اضافت دے سبب نل نون تسنیہ گر گیا سرکار فرماندے نے میرا پروردگار فرماندے جدوں میں اپنے بندے دیاں دو محبوب چیزاں یعنی دو اکھاں لے لینا او اکھاں والیو رب دیاں نعمتاں دے درشن پان والیو دن دے اجالے ویکھن والیو شاماں دے ملگجے سائے ویکھن والیو راتاں دے ہنیرے ویکھن والیو کتاباں پڑھن والیو قرآن پڑھن والیو حدیثاں پڑھن والیو رنگینیاں ویکھن والیو رونقاں ویکھن والیو ماں دے چہرے دی دید کرن والیو عید کرن والیو باپ دے چہرے دی زیارت کرن والیو او دنیا دے نظارے کرن والیو انہاں لوکاں دیاں محرومیاں دا اندازہ لو جڑ ماں دے پیٹ وچوں دو اکھاں دے دیوے نہیں لے کے آئے انہاں اکھاں دی قیمت دا اندازہ لاؤ جنہ اکھاں نو اللہ اپنے بندے دیاں محبوب چیزاں گن دے اونچی آواز سے سبحان اللہ اللہ سانو معذور لوکاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے پترو آباد و شاد رکھے توانو اللہ پاک میں قربان تے نثار جاواں سرکار سید ابرار فرماندے نے آباد رہیے حضور فرماندے نے اللہ فرماندے جدوں میں اپنے بندے دیاں دو محبوب چیزاں یعنی دو اکھاں لے لینا وا لم یکن لہ جزاء عندی الا الجنہ اللہ فرماندے مینوں چنگا نہیں لگدا کہ میں انہوں بدلے وچ دو اکھاں لے کے بدلے وچ جنت تو کٹ درجے دی کوئی چیز انہوں موڑ کے عطا کراں
وعلیکم السلام جی اچھا آباد ربو جڑے جڑے بندیاں دی توجہ 100% میرے والے وہ بندے بولن گے سبحان اللہ قبلہ جنہ دیاں دو اکھاں بجھ گئیاں انہوں نے شوق نال نہیں بجھائیاں اللہ نے بجھائیاں تے نبینا بندیاں دیاں صلاحیتاں نو منو میں پہلے بھی کہہ چکے ہیں کہ حافظاں دی منزل پکی ویکھنی ہے تے نبینے لوکاں دی ویکھو حالانکہ وہ ویکھ نہیں سکتے قرآن حالانکہ اصول ہے جدو کوئی چیز یاد کرنی ہے تو انہوں ویکھنا لازم انہوں نے یہ نہیں پتا الف کنج دا ہوندا ہے با کنج دی ہوندی ہے ہاں اگر کوئی تختی اتے لکھ کے کوئی موٹا کر کے انہوں سمجھاوے کہ با انج دی ہوندی ہے تے علیحدہ چیز ہے تسی ویکھ لو ایڈے ایڈے سیانے نابینا بندے نے ان قدماں دا حساب لا لیندے نے انہوں نے پتہ ہوندا ہے ساڈے گھر دے ڈرائنگ روم دے پہلے تے انہوں نے پتہ ہوندا ہے ڈرائنگ روم کنے انچ دا ہے کنے فٹ دا ہے کنے قدماں دا ہے پھر انہوں نے یہ بھی پتہ ہوندا ہے پمپ کنے فاصلے تے لگا ہے واش روم کنے فاصلے تے لگا ہے بنیا ہے پھر بیڈ روم کتنے فاصلے تے وے ایون کہ تسی ویکھو مسجداں وچ نابینے حفاظ کرام رہائش پذیر ہوندے نے انہوں نے یہ بھی پتہ ہوندا ہے کنے قدماں دی ساڈی مسجد ہے تے مسجد دا سین کنے قدماں دا ہے وہ کوئی نابینا بندہ سی نا تے وہ ہاتھے چ لالٹین پھڑ کے رات دے ہنیرے چ باہر نکلیا کرے تے ساڈے بندے پھر تانوں پتہ بڑے سیانے نے وہ روز نکلے نا باہر تے ہاتھے چ لالٹین جلدی ہوئی لے کے نکلے تو ایک سیانے بندے نے پوچھ لیا انہیں کہا حافظ جی تواڈے کولوں اے تے امید نہیں سی کہ ایہو جہا فضول کام کرو گے اسی ساری بستی جاننے ہیں کہ تواڈیاں اکھاں دا نور کوئی نہیں تے اے لالٹین لے کے کیوں نکل دے ہو ایویں ہی شغل میلے نالی لالٹین دا تانوں کی فائدہ ہے ہائے ہائے اس نبینا بابے نے جڑا جواب دیتا خدا دی قسم سمجھن دے قابل ہے انہیں آکھیا یہ میں لالٹین اپنے واسطے نہیں خرچہ کردا اپنے واسطے نہیں لے کے نکلدا بلکہ اے تے میں اکھاں والیاں واسطے لے کے نکلنا اس نبینا حافظ قرآن بابے دی اس گل دے دو مطلب ہو سکتے ہیں ایک تے وہ بابا کہنا چاہتا ہے کہ میں لوکاں واسطے لے کے نکل دا اکھاں والیاں واسطے تاکہ منوں کوئی مید نہ دے وے میں کسے دے نیچے نہ آ جاواں میرے تے کوئی گھوڑا نہ چڑھا دے وے میرے تے کوئی اونٹ نہ چڑھا دے وے میرے تے کوئی گڈی نہ چڑھا دے وے کوئی ٹکر نہ مار دے وے لوکاں نوں دوروں پتہ لگے لالٹین جل رہی ہے کہ جیندہ جاگدا انسانی وجود اگوں آ رہا ہے یا پھر اے دا مطلب قبلہ اے بھی ہو سکتا برستی رم جھم برسات وچ آئے ہو تھوڑے ہو مگر سونے بیٹھے ہو تے سونے طریقے نال سن رہے ہو اس گل نوں محبت دی ترکڑی وچ تولے ہو اس نبینا حافظ قرآن بابا جی دی گل دا مطلب اے بھی ہے او پترا میں تے نبینا وا مگر میں اکھاں والے لوکاں واسطے اے لالٹین لے کے نکلدا رستہ مینوں تے نظر نہیں آوندا پر کوئی اکھاں والے نوں اس لالٹین دا فائدہ ہو جائے گا بھاویں کوئی جانور ہی ہوئے وہ پٹکیا ہویا مسافر انہوں اپنا رستہ لب جائے گا میں قربان جاواں قبلہ یہ ڈگے ٹٹھے لوگ انہاں نال پیار کریا کرو حافظ محمد عدنان قادری بچے میرے مرید نے آکھیا سی حضور یہ بھی ذرا لوکاں نو دسیو لوگ بنظر حقارت ویکھ دے نے ساڈے جے لوکاں ول معذور لوکاں نو انسان نہیں سمجھ دے اللہ دی جیندی جاگ دی مخلوق نہیں سمجھ دے میں اپنے اس پتر دے ذریعے نال او دی فرمائش دے ذریعے نال لوکاں نو دسنا جانا دوسرے آنو حقیر نہ سمجھیا کرو آؤ میرے پیارے نبی دی حدیث مبارکہ سماعت فرماؤ صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 4918 پڑھن لگا عن حارثہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم علی اخبرکم بأہل الجنت کل ضعیف متضعف لو اقسم علی اللہ لأبرہ الا اخبرکم بأہل النار کل اتل جواز مستکبر او کما قال علیہ السلام حضور نبی
کریم علیہ السلام دی حدیث سماعت کرنا. آخر تے لفظ دا میں نو بھلیکھا لگ گیا, فائل اور مفعول والا چکر میرے ذہن چ بیٹھ گیا. قبلہ اے لفظ مستقبر حدیث پاک دے اندر ہن ذرا ٹرانسلیٹ کرن لگا, توجہ نال سنیو. پہلے خلاصہ سن لو. سرور سروران ایک دیاڑے صحابہ دی جانج وچ لاڑے بن کے مسکرا کے فرمایا, صحابہ آج میں تانوں اے نہ دساں جنت چ کون جائے گا تے جہنم چ کون جائے گا. اسی واسطے تے پھر میں لکھی ہے کہ کون ہے, کیا ہے, کہاں ہے, یہ محمد کو پتہ ہے. کون ہے, کیا ہے, کہاں ہے, یہ محمد کو پتہ ہے, یہ محمد کو پتہ ہے. کب نا یہ محمد کو پتہ ہے, یہ محمد کو پتہ ہے. نعرہ مار کے یہ محمد کو پتہ ہے. کون ہے, کیا ہے, کہاں ہے, یہ محمد کو پتہ ہے یہاں کچھ کے وہاں ہے. یہ محمد کو, جنہوں نے ناشتہ کیتا ہے وہ بندے بولن گے, ہے یہاں کچھ کے وہاں ہے. یہ محمد کو پتہ ہے, یہ محمد کو ہے, یہ محمد کو پتہ ہے. دوزخی کون ہے اور کون بہشتی لوگ. الا اخبرکم باہل الجنہ, الا اخبرکم باہل النار نو گواہ بنا کے کہہ رہے ہیں. دوزخی کون ہے اور کون بہشتی لوگ. دوزخی کون ہے, دوزخی کون ہے اور کون بہشتی لوگ. کس جگہ کس کا مکان ہے, یہ محمد کو پتہ ہے. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. کس جگہ کس کا مکان ہے, یہ محمد کو پتہ ہے. چوم کے کہنا ہے, یہ محمد کو ہے, یہ محمد کو پتہ ہے, یہ محمد کو پتہ ہے. کون ہے, کیا ہے, کہاں ہے. کب سنائے گی بہارا کے نوید فرحت, کب سنائے گی, کب سنائے گی بہارا کے نوید فرحت. کتنے دن اور خزاں ہے, یہ محمد کو پتہ ہے. تاجدار ختم نبوت, ہاتھ اٹھا کے دوما ہاتھاں جھنڈے بنا کے تاجدار ختم نبوت. یہ محمد کو پتہ ہے, یہ محمد کو پتہ ہے. جی یہ محمد کو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. توجہ دا طالبہ قبلہ, انہماک دا
طالباں انشاءاللہ سواد آ جائے گا صحابہ وچ جنج وچ لاڑا بن کے حضور کھلوتے نے خوشبوواں بکھیریاں زلفاں چھڑیاں صحابہ نو مست کر کے سوال کیتا الا اخبرکم باہل الجنہ حمزہ استفہامیہ بدلائے نافیہ میں قربان جاواں اخبرو سیگا واحد متکلم کم ضمیر جمع مذکر حاضر دی اللہ دے پیارے حبیب فرماندے نے آج میں تانوں دسنا دیواں جنت وچ کون کون جائے گا آقا جی دسو کیوں نہیں اسی ہمتن گوش سراپا سماعت بن چکے ہیں ارشاد فرمایا کل ضعیف متضعف ہر کمزور تے ناتواں بندہ ہر ضعیف بندہ آج لتاڑ کے ننگ جاندی ہو نا ماڑیاں دی شان سنیو سرکار فرماندے نے ہر ماڑا بندہ ہر کمزور بندہ تے متضعف جنوں حقیر جانیا جان لے جنوں نظر انداز کر کے لوگ گزر جاندے نے انہوں ماڑا سمجھ کے انہوں نبینا سمجھ کے انہوں معذور سمجھ کے او دے کپڑے جوتے ماڑے وے کے سرکار فرماندے نے قیامت علی دن ویکھیو ٹھاٹھ نال جنت جائے گا فرمایا انہوں ماڑے سمجھنا لیو شان بتا کیجئے انہاں چو اگر کوئی بندہ لو اقسم علی اللہ لعبرہ اور تواڈے نزدیک ماڑا ہوئے گا اللہ دی نظر رحمت وچ اچا ایڈا جے اگر کسے گل تے قسم چوک لوے نا اللہ انہوں شرمندہ نہیں ہون دے وے گا او دی قسم نو پورا فرما دے وے گا فرمایا اللہ اخبرکم بی اہل النار صحابہ آج میں تانوں دسانا کہ جہنم دیاں وادیاں چ کون کون جان گے آقا جی کون کون جان گے فرمایا کل اتلن آباد رہو میرے پتر فرمایا جبازن مستقبرن ہر بد مزاج بندہ جھگڑا لو او دے بھی گل پہ اے دے بھی گل پہ اے دے بھی گل پہ او دے بھی گل پہ پھر جدو فالج دا چٹکا لگ دے پھر ساتھ کے معافیاں منگ دے پھر دے اپنا مزاج درست کرو اللہ رسول جل شانہ وصلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دے احکامات دے مطابق زندگی بسر کرو سرکار فرماندے نے حرام کھان والا پیٹ پر کے لوکاں دا حق کھان والا اور ہر غرور کرن والا بندہ متکبر بندہ جہنم میں جائے گا پوری پاکے نبینا لوکاں نو نہ ویکھیا کر معاشرے دا ٹٹیا ہویا انگ سمجھ کے نظر انداز نہ کریا کر انہاں دیاں شاناں کی نیا اللہ دے رسول کولوں پوچھ کے دسا اللہ دے قرآن تو پوچھ کے دسا انہاں نال رعایت برتیا کر کیونکہ انہاں نال رعایتاں آمنہ دے لال نے بھی برتیاں نے خدا بندے ذوالجلال نے بھی برتیاں میں پیش کران لگا اللہ پاک دا پاک قرآن میں قربان جاواں 26واں پارہ سورۃ الفتح دی آیت نمبر 17 اللہ فرماندا لیس علی الاعمی حرج ولا علی الاعرج حرج ولا علی المریض حرج ومن یطع اللہ ورسولہ يدخله جنات تجری من تحتها الانہار ومن يتولى يعذبه عذابا علیما تو کہنے نبی نہ پرائیں تو میں تیرا کی کرا اپنی کما کے کھا تو کہنے تو اگر لولا پیدا ہوئے لولا کیا نہ کرا اے اللہ دی تقسیم جے میں سمجھان واسطے تو آٹی دنیا داران دی بولی بول رہے ہیں ورنہ کسے عزت والے لفظان دے نال بھی نشان دے کر سکتے لنگڑا کہہ کے انہ دی توہین کرن والے چھریاں چلان والے کلیجیاں تے تسی کہندے ہو جی پہن اگر لنگڑی ہے تو میں ہن کی کراں جی پرا لنگڑا ہے انہ نبینہ ہے سائیں مست پا
پاگل ہے میں کی کرا اور سن تو رعایت نہیں رکھدا حالانکہ رعایت اللہ نے بھی رکھی ہے حضرات گرامی اللہ دا قرآن وضاحت پیا کر دے جہاد فرض سارے مسلمانہ دے لیکن اللہ فرماندا ہے اگر کوئی اکھاں تو نابینا پیراں تو معذور تے مریض بیمار بندہ جہاد وچ نہ جا سکے او دے کولوں پوچھ تاچھ نہیں کیتی جائے گی کہ جن نے اللہ دی اطاعت کی تھی او دے رسول دی اطاعت کی تھی یدخلہ جنات اللہ اونا جنتاں وچ داخل کرے گا تجری من تحتها الانہار او جنہ جنتاں دے ہیٹھاں ماء معین دیاں شراب طہور دیاں صاف شفاف شہد دیاں اصل مصفہ دیاں نہ رکن والیاں نہ سکن والیاں نہ مکن والیاں نیرہ پہیاں وگدیاں نے وَمَنْ يَتَوَلَّا تے جڑا روح گردانی کرے رخ پھیر لوے اللہ رسول دیاں ذاتاں تو انہ دے حکمہ تو انہ دے ارشادات تو یعذبہ عذاباً علیمہ اللہ انہوں عذاب علیم نل دو چار کرے گا میں پھر آصف صاحب میں پھر اللہ دا قرآن پڑھن لگا پرستے ہوئے موسم بھی چان والے اللہ تو انہوں سلامت رکھے زندگی دے سکھ عطا فرمائے کدی تو انہوں غمہ دی توپ ساڑ کے نہ گزرے میں قربان تے نثار جاوا انہ کٹے ہوئے وجود والے لوگاں نل نہ بینیاں اکھاں والے لوگاں نل اللہ دے قرآن نے اللہ دے حکمان نے بھی آیت برتی میں قربان جاوا جامع ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 3033 کتاب التفسیر اللہ قبلہ پنجمیں پاری دی سورۃ النساء دی آیت نمبر 95 دی تفسیر وچ اے حدیث امام ترمذی لے کے آئے حضرت زید بن ثابت ایک صحابی نے کہندے نے اللہ دی بارگاہ وچوں جبریل امین قرآن پاک دی آیت لے کے آیا تے الفاظ اے سن لا یستوی القائدون من المؤمنین والمجاہدون فی سبیل اللہ کہ اللہ دے رستے وچ جہاد کرن والے اور او لوگ جڑے ہیں ایمان والے مگر جہاد تو نظرہ چرا کے آواز خدا تے لبیک نہ کہہ سکے آواز مصطفیٰ تے لبیک نہ کہہ سکے گھر ہی بیٹھے رہے تے بستریاں وچ وڑے رہے سرکار کائنات نو اللہ دس دے اللہ قرآن وچ آیت بھیج دے کہ پیارے حبیب دو میں پارٹیاں برابر نہیں ہو سکدیاں ادھروں حضرت عبداللہ ابن مکتوم آئے زید نے جدوں اے آیت سنائی نا عبداللہ ابن مکتوم ہاتھ بن کے قدم چوم کے کہنے نے آقا جی میریاں تے دو اکھاں ہی کوئی نہیں میں گھر تاں بیٹھا رہا وا کہ میریاں اکھاں دے دیوے بجے نے لاج پالو جے کدرے اکھاں دے دیوے گول نہ ہوئے ہندے تو آدھے قدمہ نہ لگی ہوئے پاک جتی دے پاک تلوے نو سر تے رکھ کے ہونٹا نل چوم کے اللہ دی وحدتو کبریائی تے وحدانیت دی قسم اٹھا کے کہنا وا تو آدھے نوکر شمشیر پرہنہ لے کے میدان جہاد وچ اتر دا تو آدھے گستاخاں دیاں تونا لا لا کے پرہ سٹ دا کہ جے وقت پہ جاندہ تو آدھیاں پاک جتیاں تو جاندہ نظرانہ پیش بھی کر جا اللہ پاک برکتاں عطا فرمائے اللہ پاک آباد رکھے ترے چار دعاواں کر لئیے محمد اکرام صاحب ساڑے چان آلے نے یہ بھی شفٹ ہو گئے تھوں کسی اور محلے چوتھوں تشریف لے آن دینے پریشان نے اللہ پاک پریشانیاں دور فرمائے مرزا محمد عتیق صاحب مرزا محمد عمر صاحب 12 سال تو فری آف رینٹ وداؤٹ اینی کاسٹ انہوں نے اپنی حویلی سانو دئی رکھی بغیر کسی رینٹ تو گڈی کھڑی کرنے واسطے اللہ پاک جزاواں عطا فرمائے انہاں دی والدہ ماجدہ بیمار نے اللہ پاک شفاواں عطا فرمائے میاں محمد مظہر صاحب دیکھ دوست نے نواسہ رسول پیر سید ظفر حسین شاہ صاحب بیمار نے فوت ہو گئے انتقال کر گئے نے اللہ پاک نبی پاک علیہ السلام دے قدمین شریفین وچ انہاں نوں واسلے بہشت فرمائے اس تو علاوہ
محمد رضوان دی والدہ بیمار نے، اللہ پاک جل شانہ شفا کاملہ عطا فرمائے۔ ساڈا مرید بچہ محمد عمران قادری، محمد اکرام، انہاں دی والدہ ماجدہ بیمار نے، اللہ پاک شفاواں والے معاملات فرمائے۔ اور بھی جنہ جنہ دوستاں نے لوگاں دا محبت بھرا عقیدہ ہے کہ بھئی جمعے دے خطبے دے دوران یا جمعے دی نماز تو بعد علی دعا وچ اگر دعا کروائیے تے پوری ہوندی ہے، اللہ پاک انہاں دی خوش عقیدگی نو قبول فرمائے اور اللہ پاک جل شانہ سب دیاں مراداں پوریاں فرمائے۔ اچھا، جدوں حضرت عبداللہ ابن ام مکتوم نے عرض کیتا سرکار میں بغیر وجہ تو گھر نہیں بیٹھا رہا، میرے کول تے وجہ ہے، میرا عذر ہے سونے میریاں اکھاں نہیں۔ اچھا، سرکار کائنات نے اجے کوئی جواب نہیں سی دیتا، جبریل قرآن پاک دی آیت وچ اضافے دے نال الفاظ لے کے واپس آ گیا۔ تو انہوں قسم لگے بھی جنہوں گل دی سمجھ آئیے او بندہ بولے گا سبحان اللہ، جنہوں سمجھ نہیں آئی انہوں معافی جے۔ میں کہہ رہا ہوں قرآن پاک دی آیت آ چکی سی، نبینے بندے دی انٹری ہوئی سرکار دے صحابی دی، انہیں آکھیا حضور مینوں کیا گیا ہے، میں تے سونیا میریاں تے اکھاں دے دیوے ہی کوئی نہیں، لہٰذا میں تے جان بوجھ کے تے نہیں جہاد شرکت تو قبلہ شرکت نہ کر سکیا، بلکہ میرا کل تے عذر شرعی ہے۔ سرکار اجے بولے نہیں سن، جبریل امین قرآن پاک دی آیت وچ اضافہ لے کے اللہ دے دربار وچوں سرکار دی کچہری چتر آیا۔ اللہ دا قرآن آ گیا، اللہ فرماندا لا یستوی القائدون من المؤمنین غیر اولی الضرر والمجاہدون فی سبیل اللہ باموالہم وانفسہم فضل اللہ المجاہدین باموالہم وانفسہم علی القاعدین درجہ وکلا وعد اللہ الحسنى وفضل اللہ المجاہدین علی القاعدین اجرا عظیما۔ جناب سیدنا عبداللہ ابن ام مکتوم نے جدوں گزارش کی تھی، اللہ پاک جل شانہ نے غیر اولی الضرر فرما کے قبلہ معذور لوکانوں اس حکم تو مستثنا کر دیتا۔ پھر میں نو کہن دیو اور جدوں عبداللہ ابن ام مکتوم میرے آقا دا لاڈلا تے نبینا صحابی جدوں سرکار دی کچہری چو سرکار دے ہاتھ چوم کے جدوں جا رہا ہوئے گا تے پھر اللہ دی قسمیں اشارہ کر کے کہہ رہا ہوئے گا اللہ بڑا مہربان ہاں مولا، آباد رہو مولا بڑا مہربان ہاں اللہ بڑا مہربان ہاں مولا بڑا ساجھی کوئی نہیں ساری دنیا آپ چلاوے سونا، ساجھی کوئی نہیں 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 ہم سر کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں ساجھی کوئی نہیں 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 کوئی نہیں ساجھی کوئی نہیں ساری دنیا آپ چلاوے سونا، پتھران دے وچ کیڑیاں میں رزق پجاوے سونا، نعرہ مار کے اللہ بڑا، آبادیاں ہومن اللہ بڑا، آباد رہو قادری صاحب اللہ بڑا مہربان جی مولا۔ ویسے ناراض نہ ہوئے آواز ہن بھی میرے کلے دی تواڈے تو زیادہ ہے، مرضی یہ علی گل ہے قبلہ تواڈی ٹھنڈے میٹھے موسم جو بھی تسی بول دے نہیں۔ آباد رہو قادری صاحب اللہ بڑا، کیا بات ہے مولا بڑا ہاں اللہ بڑا، ہاں
حافظ محمد خلیل رحمانی صاحب دے گھر راتی محفل میلاد شریف سی عمرے تے گئے نے تے اسی وہ محفل پاک پڑھ نہیں سکے ویسے پہنچے ضرور ہیں لیکن بارش دا موسم سی چونکہ تے محفل پاک تعطل دا شکار ہو گئی اللہ پاک جل شانہ جڑے بندے شرکت واسطے گئے جنہوں نے انتظام کیتا سب نو جزاواں عطا فرمائے اللہ بڑا تو کریم تے تیرے نالوں اور کریم تے ود کوئی نہیں تو کریم تو کریم تے تیرے نالوں اور کریم تے ود کوئی نہیں میرے گناہ محدود نے لیکن تیرے کرم دی حد کوئی نہیں جی اللہ بڑا حافظ محمد عدنان قادری ظہیری سلمہ میرے مرید بچے نے آکھیا سی حضور اے بھی دسیو ذرا ساڑی پرنسپل میڈم صاحبہ نے فرمایا ہے لوگاں کو لو سنیا لوگ بکواس کر دینے لوگ کہندے نے کولوں گلاں بنا کے جی جڑا بندہ نبینا پیدا ہوئے معذور پیدا ہوئے در اصل ہو دے ماپیاں دے گناہ ہندے نے جنہ دے نتیجہ تن جنہ دے بدلے دے طور تے بچے نبینا پیدا ہندے نے نانا اللہ پاک جل شانہ دی طرفہ وَأَلَّيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَادِ تحت قبلہ کسے بندے دے جرم دی سزا کسے دوجے نو نہیں جتی جاندے پاویں سگا باپ سگا بھائی سگی بیٹی سگا بیٹی کیوں نہ ہوئے جرمہ دے نتارے تے اپو اپنے نتیجے تے اپو اپنے گناہاں اور قبلہ نیکیاں دے بدلے تے اپو اپنے ملنے نے نیکیاں دا ثواب دوجیاں دیاں دا ضرور مل جاندے گناہاں دا عذاب نہیں جے ملدا اے اللہ رسول دے بنائے ہوئے دستور پیش کیتے ہوئے دستور نے میں قربان جاواں لوگوں میں دسنا چاہنا وا کہ اگر کسے دے گھر معذور بچہ پیدا ہوندا ہے تے کوئی بندہ اے نہ کہے ماپیاں دے گناہاں دا بدلہ ہے نا بلکہ گناہاں دی بخشش دا ذریعہ ہے میں گل کولوں نہیں کر کے جاواں گا امام زاہبی علیہ الرحمہ دی سیر اعلام النبلاء پشاور پاکستان دا چھاپا کل جلدہ 30 میں نثار جاواں جلد نمبر 16 صفحہ نمبر 215 عن عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ذہاب البصر مغفرۃ للذنوب وذہاب السمع مغفرۃ للذنوب وما نقص من الجسد فعلى قدر ذلك او كما قال علیہ السلام سرور کائنات فرمان دینے لوگو اکھاں دا چلے جانا پیدائی دا چلے جانا گناہاں دی بخشش دا وسیلہ ہے میرے بیٹے انان کاشف قادری نے میں دعا واسطے کہ اللہ پاک عزت والی روزی روٹی دا ذریعہ سونا وسیلہ بنائے سونا سبب پیدا فرمائے اور اے دے سمیت جنہ بچیاں کل نوکریاں نہیں پڑھے لکھے بچیاں نو اللہ عزت والیاں نوکریاں عطا فرمائے میں قربان جاواں سرور سروران فرمان دینے لوگو کناں دی سماعت دا چلے جانا بولا بولا نہ کیا کرو تو آڈے کناں دے پردے بھی ڈیمیج ہو سکتے نے اس وقت کلوں ڈرو جدو معذوری دی زندگی تو آڈے سامنے ہوئے پھر لوگاں کلوں معافیاں منگ دے پھرو کسے بندے دی سماعت کمزورے بولا نہ کیا کرو کسے دی زبان نہیں تو انہوں گنگا نہ کیا کرو کسے ہور طریقے نل بھی عزت نل انہوں بلایا جا سکتا ہے میں قربان جاواں حضور فرمان نے کناں دی سماعت دا چلے جانا گناہاں دی بخشش تے مغفرت دا وسیلہ فرمایا وما نقص من الجسد فعلى قدر ذلك اسی طرح اگر جسم وچ اللہ تعالیٰ دی طرف کوئی قدرتی نقص ہو جائے سرکار فرمان نے گناہاں دی بخشش دا ذریعہ بلکہ ایک سٹیپ اگلا لواں نیکسٹ سٹیپ صرف قبلہ بابیو صرف گناہاں دی بخشش دا ذریعہ نہیں ایک بڑا انعام نہیں ہے انعام کیڑا ہے میں دسن لگا میرے نبی دی حدیث تبرانی اوسط دی بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 1220 تلاوت کرن لگا عن عبداللہ ابن مسعود رضی اللہ
اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من ذهب بصره فی الدنیا جعل اللہ لہ نورا یوم القیامت ان کان صالحا او کما قال اگر کوئی بچہ نابینا پیدا ہویا ہے قبلہ کسے دا کوئی قصور نہیں اللہ نے انہوں نابینا پیدا کیتا ہے لہذا انہوں بھی چاہیے ہے کہ غلط راما دا مسافر نہ بنے اپنیاں محرومیاں نو اور اپنے جسم دے نقائص نو بنیاد بنا کے گندے رستیاں دا مسافر نہ بنے سرکار فرماندے نے اگر کسی دیاں اکھاں چلیاں جان او نیکی والی زندگی گزارے میں ضمانت شہادت دینا جعل اللہ لہو نورا یوم القیامہ قیامت والے دن اللہ او دے نابینے پن او دے واسطے قیامت دے ہنیرے وچ نور بنا دے گا بلکہ نیکسٹ سٹیپ سماعت کریو ذرا ایک اور انعام دا اعلان کیتا میرے نبی پاک نے امام احمد بن حسین البیہقی علیہ الرحمہ دی دلائل النبوہ وچ موجود ہے حضور دے ایک صحابی حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ یہ میرے نبی دوئی صحابی ہے جنہیں شواہد النبوہ دی روایت دے مطابق امام حسین دے کٹے ہوئے سر انور نو نیزے تے چڑھ کے سورہ کہف دیاں آیتاں تلاوت کر دیاں ویکھیا تے سنیا سے ترمذی دی روایت دے مطابق ہوئی صحابی رسول ہے جن نے ابن زیاد نو ہاتھ چ سوٹی لے کے حضرت امام حسین دے کٹے ہوئے سر دے گلابی خون آلود مبارک کٹے پھٹے ہونٹاں تے دندان مبارک تے چھڑی دی نوک مار دیاں ویکھیا فرمایا او بدماشا او کمینیاں ملعونہ پرے کر اپنا ہاتھ اپنی گندی سوٹی پرا کر جاندا نہیں اے ہونٹ حسین دے ہونٹ نے انہاں ہونٹاں تے ایک باری نہیں دو باری نہیں ہزاراں مرتبہ میں آمینہ دے لال نو اپنے گلابی ہونٹ رکھ کے چم دیاں ویکھیا حضرت جناب زید بن ارقم رضی اللہ تعالی عنہ ایک دفعہ بیمار ہو گئے ان النبی علیہ السلام دخل علی زید بن ارقم آمینہ دلال تیماردار بن کے عیادت کرن واسطے اپنے غلام دے بیماری دی حالت وچ دے گھر وچ آ گئے ایمان نال دسو اہل حدیث بیٹھے ہو دیوبندی بیٹھے ہو شیعہ بیٹھے ہو سنی بیٹھے ہو اس بیماری نو اللہ دی قسم سلام نہ پیش کریے اس بیماری تو کون جان چھڑانا چاہے اس بیماری نو ہمیشہ گلے نہ لانا چاہیے اس بیماری تو ہزارہ صحتاں اور تندرستیاں وار نہ دیویے اور جس بیماری دے پیریڈ وچ بیمار دا پتہ لین اللہ دا حبیب آ جائے پیر باہو نے خوب ترجمانی کی دیکھ میں کو جی میرا دل بر سونا تے میں کی کنو سنو بھاوا قاری عمر دراز گولڈوی صاحب نے اپنی والدہ ماجدہ واسطے فرمایا سی اللہ پاک شفاواں عطا فرمائے انہاں دی بیوی انہاں دی بچی نو اللہ پاک صحت و تندرستی دن لمبیاں زندگیاں عطا فرمائے بیڑے میرے وہ پردانا ہے اتے لاکھ وسیلے پاوائے نام سونی اتنا گن پلے تے میں کیویں یار مناوائے ہوئیو فکری مینو رہندیے واہ بنا ویکھیاں نہ مر جاوائے اچھا جی قاری صاحب کہندے نے اے جڑا سلطان العارفین دا کلام پڑھیا انہیں رانا محمد یوسف مرحوم و مغفور دے نام کر دیو
اللہ پاک جل شانو بہت ساریاں عزتاں عطا فرمائے رانا صاحب نو آباد رہیے رانا صاحب نو اللہ پاک جنت الفردوس وچ اچا مقام عطا فرمائے کسے بندے دی نیکی یاد کر لینا یہ بھی بڑی بڑی نیکی ہوندی جے تے میں ممبر رسول تے بیٹھ کے رانا یوسف دی نیکی یاد کر رہا کمال بندہ سی میں انہوں اکثر کہندا ہوندا سی تو غلط صدی چ پیدا ہو گیا نعوذ باللہ دا مطلب یہ نہیں کہ نعوذ باللہ کو اللہ نے غلط بھیج دیتا ہے نعوذ باللہ یہ دا مطلب ہے صرف جویں محبت نال بندہ کہندا ہے کہ یار تو کدھر پچھلیاں صدیاں چ پیدا ہوندا نا تیرے مزاج دے لوگ انہاں صدیاں چ سن تسی ویکھو تقریر کرن میرے نال جانا رستے چ پٹرول پمپ والے نال متکا لا کے کھلو جانا تو شاہ صاحب کولوں پیسے کیوں لے نے پیسے میں دینے نے میں کہنا یار تسی میرے رفیق سفر بنے ہو میں تے فیس لینی ہے اگلیاں کولوں جنہاں نے مینوں سدیا ہے مینوں انہاں نے پیسے دینے نے انہیں کہنا جی تانوں دین یا نہ دین پٹرول میری طرفوں تحفہ ہوئے گا ویسے آپس دی گل ہے جنہ مہنگا ہن پٹرول ہو گیا ہن تحفہ دین لگے بھی بندے دا دل انج انج کردا ہے ٹینکی فل بھی 15-16 ہزار دی ہوندی ہے پتر مسکرا کے کہہ دیو سبحان اللہ او سبز پٹکے والا بندہ سوچدا شکر ہے ساڈے کول گڈی نہیں تے 16,000 دی فل کرانی پیا کرنی سی اللہ پاک جل شانہ تانوں سلامت رکھے حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ آپ دی بیماری دی حالت وچ حضور تیماردار بن کے آ گئے میرے نبی نے حضرت زید نو روندیاں ویکھیا اکھاں دے ہنجو صاف کیتے فرمایا لیس علیک من مرضک بأس تیرا نبی تینوں گارنٹی دیندا ہے اللہ دی رضا اللہ دے حکم دے نال کہ اے بیماری تیرا وال بھی پھٹ کے نہیں کھڑ سکدے عرض کیتا حضور میں ہور گلوں رو رہا فرمایا اے بیماری تیرا وال بھی ونگا نہیں کر سکدی لیکن اے میرے پیارے غلام میں تینوں ایک گل دساں جی حضور دسو فرمایا ولیکن کیف بکا فامرت بعدی فامیت میرے بعد تو لمبی زندگی پاویں گا تیرا کی حال ہوئے گا جدو تیری اکھاں دی بینائی چلی جائے گی تو معذور ہو جائے گا حضرت زید بن ارقم نے دست بوسی مصطفیٰ کی تھی قدمانوں ہاتھ لا کے گیندے نے ایدن احتسب و اصبر سونے آجے لمبی عمر وچ آخری عمر اللہ میریاں اکھاں لے لوے گا میں ادھے کلوں ثواب دی امید رکھاں گا نالے صبر دا دامن نہیں چھڑاں گا سرکار نے فرمایا اذن تدخل الجنت بغیر حساب پھر اسی بھی تینوں گارنٹی دینے ہیں اللہ دا حکم سنانے ہیں کہ تو صبر دا دامن نہیں چھوڑے گا کہ تو نبی نے پن قبول کر کے اللہ دا امتحان سمجھ کے کہ تو صبر کر کے دکھائیں گا حساب و کتاب تو بغیر جنت دیاں وادیاں ججائیں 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 جنتی جنتی آباد توجہ ہے ساریاں دی ساڑھے بندے قبلہ ویکھو فخر کر دینے مثلاً کوئی ڈاکٹر بن گیا خاندان چوں فخر ہوندہ بھی ساڑھے چاچے دا پتر ہے بھی ساڑھے ماموں دا بیٹا کوئی ادیب بن گیا جج بن گیا خطیب بن گیا شاعر بن گیا بہت بڑا عالم بن گیا کوئی نامی گرامی کوئی سیاستدان ہو گیا تے بندے فخر نل افتخار نل کہندے نبی یہ ساڑھے چاچو دا پتر ہے ایدہ تے میرا دادا ایک کے فخر نل لیکن کوئی معذور بندے دا تعارف بھی چھیتی کدھرے قبلہ نہیں کراندہ لوگ دس دے بھی نہیں کہ ساڑھا نال دا جمعیہ ہویا کوئی اپاہج بی بی ہوئے تو جو کی چھیتی دس دے بھی نہیں کہ ساڑھی پہنے وہی اللہ دی پیدا کیتی ہوئی مخلوق جے انہاں کو لوگ کام لبو یہ بڑے بڑے کام کرنا جان دے جے اور ایڈے ایڈے سیانے نے نابینا لوگ وہ کسے بادشاہ نے کچہری لائی اپنی سردیاں دے دن سن بار باغ چی بہ گئے توپ چڑھ گئی تے فیصلے اجے مکے نہیں سن فیصلے کر رہے اسی بادشاہ سن رہے اسی گلاں
پبلک دیاں ایک اجنبی بندہ اٹھیا انہیں کیا حضور جان دی امان پاما تے ایک عرض کراں بادشاہ نے کیا انہیں آکھیا میں ملکوں پھرنا ماں بڑے بڑے گھاٹاں دا پانی پیتا ہے میں تے بڑے بڑے بادشاہاں نال میں شرط لائیے تے میں جتیاں ہاں تے میں تہاڈے نال بھی شرط لانی چاہنا انہیں آکھیا کی انہیں آکھیا میرے کول دو ٹکڑے نے دونوں ہیرے نظر آوندے نے لیکن ایک ہیرا اصلی ہے ایک شیشے دا ٹکڑا ہے کانچے میں تانوں وکھانے نے میں بڑے بڑے بادشاہاں نوں پڑھنے پا دیتا آج تک کوئی بادشاہ پہچان نہیں سکیا شرط ہے اگر تسی پہچان نہ سکے تے میرا دعویٰ ہے تسی پہچان نہیں سکنا تے میں تسی انعام اکرام نال نوازنا ہے اگر تسی پہچان لیا ہیرا تہاڈا ہو گیا تے ویسے بھی ہیرا ایڈا نایاب تے قیمتی جے کہ اے بادشاہاں دے خزانیاں وچ رکھے جان دے لائق اور قابل ہے بادشاہ نے آکھیا مینوں قبول ہے اچھا توپ چمک رہی سی باغ دے وچ بیٹھے سن ٹیبل دے اوتے سامنے ہیرے رکھے گئے بادشاہ نے تلی تے رکھ کے ویکھے وزن بھی ایک جیا ویکھن بھی ایک جے چمک دمک بھی ایک جئی انہیں آکھیا یار میں سوچی پہ گیا میں نے تو ایک جے لگ دینے انہیں آکھیا بادشاہ سلامت تسی ہار گئے اور بادشاہ شرم دا مارا یہ بھی نہ کہے میں ہار گیا تو بادشاہ تے پھر بادشاہ ہوندے نے ہار تے تسلیم نہیں کر دے پچھوں ایک نبی دا اٹھیا ناراض نہ ہوئے نبینیاں نو تسی پیچھے ہی باؤندے اسی طرح ہی ہے کدی کسے نے شادی بیاہ تے پاویں سگا چاچا ہی ہوے سگا تایا ہی ہوئے کدی کسی نے معذور بندے نو سٹیج تے بایا ہے نہیں باندھے ہو پتر نہیں کیوں کیونکہ تہاڈا مزاق نہ اڑایا جائے اللہ دی قسم تے مزاق علی گل ہی کوئی نہیں کیونکہ جس کارخانے چ تسی بنا کے بھیجے گئے ہو اسی کارخانے چ او بنا کے بھیجیا گیا ہے نبینا پچھوں اٹھ کے آیا انہیں آجا بادشاہ سلامت ایک منٹ رکو اگر میں تو انہوں ہیرا پہچان دے ماں ہارتے تسی ویسے ہی گئے ہو اجازت ہے انہیں آکھا بندہ بڑا دل چسپے وہی آتے چل لاٹھی یہ اکھاں دے دیوے بجھے نے نبینا بندہ ہے کوئی تے گل ہے جڑا اتنا بڑا دعویٰ کر رہے ہیں بزرگانوں اگے لے آندہ گا لوکی ان کونیاں مار دینے ایک دوجہ نو لے جب بادشاہ نہیں پہچان سکیا تے نبینا حافظ کی پہچان سکے گا اچھا حافظ صاحب آئے انہوں نے ٹیبل تو ہیرا چکیا تلی تے رکھیا مٹھ بند کیتی پھر دوسرا چکیا مٹھ بند کیتی رکھیا تے ایک ہیرے نو چک کے کہندے نے اے ہیرا اصلی جے اے جڑا میں تھلے رکھ دیتا ہے نقلی رعایا دیاں نظراں اجنبی ول اجنبی نے چہرے دا پسینہ رومال نال صاف کیتا کہندا بادشاہ سلامت تسی جیت گئے ہو بندے نے ہیرا صحیح پہچانے بادشاہ سلامت ہیرا تہاڈا بادشاہ نے کیا میرا قادا حافظ اور آندے نال ہی جائے گا کہ بڑیاں عزتاں والے لوگ تسی کوئی حافظ نو رکھ لو نا اکھاں والے نو تنخواہ 40,000 دیندے ہو حافظ نو 5,000 دیندے ہو کیوں کیونکہ اکھاں تو بغیر جو ہیں پترو اے دو رنگیاں اچھیاں نہیں جنہوں 45 دینا چاہیے دے 40 دی بجائے کہ وہ سپیشل پرسن ہے وہ دا 25 کھا کے 35 کھا کے کتھے لے جانے جے انہا کٹے وڈے لوگاں نل پیار کریا کرو بادشاہ سلامت نے سینے لایا انہیں آکیا حافظ صاحب ساڑا فخر نل سر بلند کر دیتا جے لیکن یہ تے دسو اکھاں والے پہچان نہ سکے بڑے بڑے بادشاہ مانو ہرا آیا بندہ تو انو کنج پہچان ہوئی انہیں آکھا میں بچپن جو سنیا سی کسے کلوں کے جڑا اصل ہیرا ہوندہ ہے گرم نہیں ہوندہ پاہمیں آگ جو سٹ دیو تے پاہمیں توپ چ رکھ دیو اے شیشے دا ٹکڑا جڑا ہے گرم ہو گیا سی سورج دیاں کرنا دی تمازت برداشت نہ کر سکیا ہیرا ٹھنڈا رہ گیا جڑا گرم سی انہوں میں رکھ دیتا جڑا ٹھنڈا سی انہوں میں مٹھی چ لے کے بلند کر کے دسیا کہ اے ایک نمبر ہیرا جے کہ بلا انہاں لوکاں نال پیار کریا کرو انہاں دی ایبیلیٹیز انہاں دی صلاحیت و لیاقت نو استعمالی چ لیا گورنمنٹ نو بھی چاہیے انہاں بچیاں نو لب لب کے انہاں نو سکولاں چ بھرتی کرایا جائے انہاں کلو کم لیا جائے ملک و ملت دا افتخار بنایا جائے پاکستان دا فخر بنایا جائے میں قربان جاواں تے ساڈا کم کیے اسی مزاق اڑانے ہیں انا کہہ کے لنگڑا کہہ کے لولا کہہ کے چلا کہہ کے بابا کہہ کے مست کہہ کے ارد گرد نظر مارو ملے چ ایک بابا نہ بینا ہوئے پورے ملے دا مزاق دا نشانہ چھوٹے چھوٹے بچے انہوں تروئی پھر دینے انہوں کوئی ڈکن والا نہیں کوئی روٹی دے دے وے تے دے دے وے نہ دے وے تے نہ دے وے میرے پاک پیمبر دی پاک حدیث سنیو مسند امام احمد بن حنبل الرسالۃ العالمیہ
بیروت تو چھپی ہوئی 52 پارٹس دی کتاب جلد نمبر 3 صفحہ نمبر 367 آمنہ دلال فرماندے نے ملعون من کما اعما ان الطریق لوگو اس بندے تے لعنت ہووے جڑا کسی نبی نے بندے نو پکڑ کے رستہ پھٹکا دے وے میرے نبی دی حدیث سنیو اور نبی نے لوگاں نو تھکے مارنا لیو کس نبی دا کلمہ پڑھیا جے حضور دی حدیث تبرانی اوسط وچوں پڑھن لگا ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من قاد اعما من قاد اعما ذراعا من قاد اعما ذراعا فغفر له فمن له كإتق رقبہ او کما قال علیہ السلام سرور کائنات فرماندے نے جس بندے نے کسے نابینا شخص نو ہاتھ پکڑ کے ایک ذراع یعنی 18 انچ 1.5 فٹ ایک ہاتھ دے برابر جنہیں رستہ توڑ دیتا میں ضمانت دینا انہوں ثواب پتہ کنا لبے گا جتنا اللہ دے رستے وچ غلام خرید کے آزاد کرن دا ثواب ہنلے تبرانی کبیر وچوں حدیث سماعت کریو ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من قاد اعما 40 خطوة 40 خطوة 40 خطوة 40 خطوة 40 خطوة فبجبت له الجنہ او کما قال علیہ السلام سرور عالم فرماندے نے جن نے کسی نابینے دا ہاتھ پکڑ کے 40 قدم تک رستہ توڑ دیتا حضور فرماندے نے ضمانت میں دینا اللہ دی طرف وہ دیتے جنت واجب ہو چکی بلکہ تبرانی کبیری چ لکھیا ہوئے سرور کائنات فرماندے نے جن نے کسی نابینا شخص دا ہاتھ پکڑ کے من قاد اعما انہوں ٹوریا او دے رستے والو دی رہنمائی کی تھی حتی یبلغہ مأمنہو اتھوں تک کہ انہوں دی منزل مقصود تک پہنچا دیتا بیٹھے ہو سارے بندے اس حدیث پاک تے عمل ہوئے گا اس حدیث پاک تے عمل ہوئے گا پتر چلے جاؤ آپ چلے جاؤ اس حدیث پاک تے عمل ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دے غلاموں سرکار دی غلامی دا حق ادا کرو گے حضور دی حدیث تے عمل کرو گے اپاہج بندیاں نو معذور بندیاں نو رستہ وکھایا کرو گے لات تے نہیں کھچو گے مزاق تے نہیں اڑاؤ گے ہائے ہائے سرور کائنات فرماندے نے ضمانت میں دینا فغفرت لہو 40 کبیرتن او دے 40 کبیرہ گناہ بخش دیتے جان گے بلکہ فرمایا ضمانت میں دینا ہائے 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 4 کبائر توجب النار فرمایا 4 او دے ایسے گناہ جنہ وچوں ایک گناہ دی بنیاد تے جہنم دی اگ واجب ہو جاندی ہے اللہ انہاں 4 گناہاں تے رحمت والا قلم پھیر چھڑے گا میں اپنے مریداں دے کہن تے ایک کلام لکھیا ہے معذور بندیاں دے نل حسن سلوک اور انہاں دے حقوق دی بجا آوری دے عنوان تے میں پیش کرن لگا نال بے شک میرے نال مل کے نہ پڑھیو لیکن سنیو اور ادھے عمل کرن دی کوشش کریو حافظ محمد ارسلان قادری بچہ میرا مرید ہے حافظ محمد عدنان قادری یہ بھی ساڑا مرید ہے حافظ محمد خالد صاحب یہ بھی نابینا نے عالم دین نے قصور نل تعلق رکھ دینے ساڑی تقریر سن دینے حافظ محمد شاہد قادری یہ بچہ ساڑا چان والا ہے صدھار نل تعلق رکھ دے اور بھی بہت سارے بچے قبلہ
قبلہ بہت سارے لوگ جڑے معذور نے جڑے ساڈے نال عقیدت رکھدے نے اور ساڈیاں تقریراں سندے نے میں ڈیڈیکیٹ کر رہا انہاں ساریاں نو لیکن حدیث پڑھن لگا یہ جڑے ڈگے ٹٹھے لوگ نے انہاں نو مزید ڈگیا تے ٹایا نہ کرو انہاں پیار دا اظہار فرمایا کرو کنز العمال فی سنن الاقوال والافعال جلد نمبر 3 صفحہ نمبر 331 اتے حدیث موجود ہے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم ان فی الجنت درجۃ لا ینالوها الا اصحاب الہموم او کما قال سرور سروراں دلبر دلبراں علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے جنت الفردوس دے اندر اللہ پاک نے اسپیشلی ایک خاص الخاص درجہ بنایا ہے ایک جنت دا خاص حصہ وہ دے وچ صرف دکھاں دے مارے رہن گے میں لکھیا ہے جنہاں نو تقدیراں نے ہرا دیتا انہاں نو ٹھڈے نہ مار بلکہ انہاں نو سینے لایا کہ دکھاں دے جڑے مارے نے انہاں نو سینے لایا کر بخت جنہ دے ہارے نے انہاں نو سینے لایا کر بخت جنہ دے ہارے نے شعر تے غور کریو اکھاں چ جنہ دے نور نہیں انہاں دا کوئی قصور نہیں اکھاں چ جنہاں دے نور نہیں انہاں دا کوئی قصور نہیں بے تقصیر بچارے نے انہاں نو سینے لایا کہہ سکتے ہو تے کہہ لو انہاں نو سینے لایا انہاں نو سینے لایا انہاں لایا انہاں نو سینے لایا بخت جنہ دے ہارے نے انہاں نو سینے لایا دکھاں دے جڑے مارے نے پاویں کاراں نکماں دے بڈھڑے باپ تے اماں دے پاویں کاراں نکماں دے بڈھڑے باپ تے اماں دے اکھاں دیو بھی تارے نے انہاں نو سینے لایا اکھاں دیو بھی تارے نے انہاں نو سینے لایا بخت جنہ دے ہارے نے انہاں لایا بخت جنہ دے ہارے نے لنگڑا لولا کہہ کے لوگ جنہ دے رہ کے انا جھلا کہہ کے لوگ جنہ دے رہ کے لنگڑا لولا کہہ کے لوگ جنہ دے رہ کے مست تسائیں کہہ کے لوگ جنہ دے رہ کے انا جھلا کہہ
کے لوگ جنہ دے رہ کے چلوں دے دلاتے آرے نے نانو سینے لایا کر دکھاں دے جڑے مارے نے کر بخت جنہ دے ہارے نے نانو سینے لایا کر بخت جنہ دے روز مزاق اڑایا ہے غیران ڈاڈا ستایا ہے روز مزاق اڑایا ہے غیران ڈاڈا ستایا ہے اپنے آندے دھتکارے نے اپنے آندے دھتکارے نے نانو سینے لایا کر بخت جنہ دے نانو سینے لایا کر اتھرو روز او پیندے نے پھر بھی خوش خوش جیندے نے اتھرو روز او پیندے نے پھر بھی خوش خوش جیندے نے اتھرو روز او پیندے نے پھر بھی خوش خوش جیندے نے اللہ دیو پیارے نے نانو سینے لایا کر اللہ دیو پیارے نے نانو سینے لایا کر اپنے آپ نو کہو بخت جنہ دے کر دکھاں دے جڑے مارے ہمدردی تے محبت دے وچ کتاب ہدایت دے ہمدردی تے محبت دے وچ کتاب ہدایت دے حکم جنہ دے بارے نے نانو سینے لایا کر حکم جنہ دے بارے نے کر بخت جنہ دے فلکوں زہیر او ڈگے نہیں وانگ درختاں اگے نہیں فلکوں زہیر او ڈگے نہیں وانگ درختاں اگے نہیں فلکوں زہیر او ڈگے نہیں وانگ درختاں اگے نہیں ماما دے جمے دلارے نے
ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਇਆ ਕੈ ਮਾਵਾਂ ਦੇ ਜੰਮੇ ਦੁਲਾਰੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਇਆ ਕੈ ਦੁੱਖਾਂ ਦੇ ਜਿਹੜੇ کل بخت جنہ دے ہارے نے اونا نسینے لایا کئے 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 اونا نسینے لایا کر ایک اعلان سماعت فرما لو. اجتماع